کل گل کردے آں۔ اسلام آباد یونائیٹڈ نے ملتان سلطانز نوں 4 وکٹاں توں شکست دے دتی۔ پہلاں بیٹنگ کردا ہویا ملتان سلطانز نے 192 رنز بنائے نیں تے خاص طور تے ایتھے ذکر کرنا چاہیدا صاحبزادہ فرحان تے سٹیون سمتھ دا، دونوں 30-30 رنز بنا کے آؤٹ ہوئے نیں۔ فیر شان مسعود دی تعریف بندی اے جی، اوہناں نے 44 رنز بنائے۔ تے فیر اسلام آباد یونائیٹڈ نے جس طرح کمفرٹیبلی چیز کیتا، مارک چیپمین بڑے زبردست پلیئر نیں، 59 رنز اوہناں نے دی اننگز کھیڈی اے، جیہدے وچ چھ چھکے تے چار چوکے شامل نیں۔ تے ایہہ میچ بآسانی اسلام آباد یونائیٹڈ نے اپنے ناں کر لیا۔ پیٹر سیڈل طرفوں اوس طرح بولنگ نہیں کیتی گئی۔ وسیم جونیئر بڑے مہنگے ثابت ہوئے نیں تے خاص طور تے اوہناں نے اک کیچ وی چھڈیا۔ تے ایہہ میچ فیر تہانوں پتہ اے، جیہڑی ٹیم اچھا کھیڈدی اے، اوہ جتدی اے۔ تے یاسر صاحب، تہانوں کی فلاز نظر آئے نیں کل ملتان سلطانز دا؟ اسیں ذکر کریے، پہلے تے بڑا زبردست انداز نال ایہناں نے ایونٹ the آغاز کیتا، فیر ایہہ تنوں میچ ہارے نیں پچھلے۔ کتھے زیادہ ایہہ غلطیاں کر رہے نیں تہاڈی نظر وچ؟ تہاڈی فیورٹ ٹیم اے ملتان سلطان، مفاز، اور اچھی ٹیم اے۔ مطلب تسی اگر دیکھو نا، رندھاوا کھیڈ رہیا اے فاسٹ بولر، اور پاور پلے چ جس طرح اوہ بولنگ کروا رہیا اے، سیم اپ ڈلیوریاں جس طرح سٹ رہیا اوہ، نال اسماعیل جس طرح کر رہیا، مطلب ایہہ جیہڑے دو بولر نیں، ایہہ دکھا رہے نیں، حارث رؤف ہووے، شاہین شاہ آفریدی ہووے، ایون محمد وسیم ہووے، محمد عامر ہووے، کہ یار اگر تسی فاسٹ بولر ہو نا، تے فاسٹ بولر والیاں سکلز دے نال جیہڑا نا تسی چلنا اے۔ باقی ملتان سلطان دی اچھی ٹیم اے، مطلب کہ ایہنوں فنش کرنا چاہیدا سی ٹاپ ٹو ٹیماں دے وچ۔ جیہڑا اسلام آباد یونائیٹڈ آخری لمحے آ کے جیہڑا نا نمبر 2 سپاٹ لے گیا نا، ایہدی وجہ نال ملتان سلطان دے جیہڑے چانسز ہے نا، کہ پہلاں تاں لگ رہیا سی، جس طرح تسی وی کہہ رہے سی کہ 11واں ٹائٹل جیہڑا نا ملتان سلطان دا، لیکن ہن ایہناں نوں محنت کرنی پئے گی۔ بیٹنگ وائز اگر تسی دیکھو تے جیہڑا شان مسعود دا 44 رنز آیا نا 33 گینداں دے اتے، اوتھے مارک چیپمین نے اینیاں ہی گینداں کھیڈیاں تے اوہ تقریباً 70 دے کول جیہڑا نا سکور نوں لے گئے۔ مینوں لگدا ایہی اک ڈفرنس سی۔ شان مسعود پاکستان دے وچ مڈل آرڈر دے وچ تاں اچھا پلیئر اے، اننگز نوں کنسٹرکٹ وی کردا اے۔ اس دفعہ 180-90 دے سٹرائیک ریٹ they نال کھیڈے نیں، 250 دے اتے رنز نیں شان مسعود دے۔ لیکن مارک چیپمین ایتھے جیہڑا نا بازی لے گئے۔ اوہ جیہڑا سکور 220 تک جانا چاہیدا سی، 15 تک جانا چاہیدا سی، فیر 192 رہیا۔ فیر اسلام آباد یونائیٹڈ دا دیکھو شروع توں ہی، سیزن 1 توں ہی جیہڑا نا، جیہڑا چیزنگ ہے نا اسلام آباد یونائیٹڈ دی، اوہ بڑی ایکوریٹ ہوندی اے۔ اوہ پیس نوں جیہڑا نا اینٹی رکھدے نیں، تیز پیس دے نال کھیڈدے رہندے نیں۔ اگر وکٹاں اتوں گردیاں وی رہن، جس طرح سمیر منہاس یا کانوے آؤٹ ہوئے نیں، فیر اس توں بعد جس طرح شاداب چیپمین نے کھیڈیا، فیر تھلے آ کے فہیم اشرف نے جیہڑا نا فنش کیتا۔ تے ایہناں دی فلاسفی ایہی اے، اگر ایہہ چیز دے اتے ہون، 190، 200 رنز وی اگر ایہناں نے چیز کرنے ہون، بیٹنگ پچ ہووے، تے اسلام آباد یونائیٹڈ جیہڑی نا فیورٹ رہندی اے۔ بالکل جی، ہن تے ایلیمینیٹر وچ ہی پتہ چلے گا کیہڑی ٹیم کس کھاتے وچ اے، تے اسیں گڈ لک کہندے آں دوواں ٹیماں نوں۔ تے یاسر صاحب، زلمی تے یونائیٹڈ دیاں جیہڑیاں ٹیماں نیں، تہانوں پتہ اے اوہناں دا ہن میچ پوے گا کوالیفائر وچ۔ کیہڑی ٹیم تہانوں آن دا کارڈ زیادہ سٹرانگ نظر آندی؟ جے اسیں گل کریے خاص طور تے اسلام آباد یونائیٹڈ دی، سمیر منہاس، ڈیوون کانوے، مارک چیپمین، تے پشاور زلمی دی ٹیم وی بڑی اچھی فارم وچ اے۔ کشال مینڈس کنسسٹنٹلی پرفارم کر رہے نیں، بابر اعظم سٹار بیٹر نیں، سفیان مقیم دی وی گل کریے، اوہ وی بڑا امپریس کر رہے نیں، لیڈنگ وکٹ ٹیکر نیں۔ دیکھو، اگر ایہناں دا ٹاپ آرڈر دیکھو نا، پشاور دے، اس طرح دونوں ٹاپ رن سکورر جیہڑے پی ایس ایل دے نیں، بابر اعظم تے کسال مینڈس، اور جس طرح ایہناں نے بیٹنگ کیتی اے، 250-250 رنز وی جیہڑے نا سکور بورڈ دے اتے لگائے نیں۔ فیر ایہناں دے نال ہن آ گئے نیں جیم ونس، اوہ وی ایہناں دے ہی طرح دے، مطلب کہ ٹیکنیکلی کافی زیادہ کریکٹ اور پچ دے اتے ٹھہر کے جیہڑا نا بیٹنگ کرن والے۔ فیر تھلے اگر آؤ، عبدالصمد اے، افتخار اے، اوہ بریسویل نے جس طرح کل واری کھیڈی، اوہ وی 80 رنز جیہڑا، 85 رنز 44 گینداں تے، 44 گینداں دے اتے جیہڑا نا 59 سکور کیتا اے بابر اعظم نے، اور اوہ اوتھے جیہڑا نا 200 دے سٹرائیک ریٹ they اتے بریسویل نے جیہڑا نا امپیکٹفل واری لائی۔ تے down the order batting wise اگر پشاور زلمی نوں دیکھو تے بڑی ہی سالڈ اے۔ ناہید رانا دے جان دے نال ایہناں دی جیہڑی فاسٹ بولنگ سی، لگ ایہی رہیا سی کہ ویک ہوئے گی، لیکن علی رضا نے، آلدو کل پہلے اوور چ بہت زیادہ ایکسپینسو رہے، لیکن تیز بولنگ کر رہے نیں، 145، 150 تک جا رہے نیں، ہیٹرک وی کیتی اے۔ نال خرم شہزاد دا ایہناں دے کول ایکسپیرینس موجود اے اور سفیان مقیم دا جس طرح تسی ذکر کیتا، اوہ اک ہی سپیل دے وچ جیہڑا نا میچ نوں بدل سکدے نیں۔ ٹاپ وکٹ ٹیکر نیں، نال افتخار جیہڑے نیں، اوہناں نے وی 10 توں زیادہ جیہڑے نیں کھلاڑی آؤٹ کیتے نیں، اپنے تجربے دا جیہڑا نا استعمال کر رہے۔ Bowling, batting, middle order, lower middle order, Farhan یوسف نے وی 50 سکور کیتی تے مینوں پشاور زلمی کافی زیادہ سالڈ دکھائی دیندی۔ آن the other hand, Sameer Minhas اچھا ٹیلنٹ اے، لیکن ایکسپیرینس نہیں اے۔ اوہ ایکسپیرینس نہیں اے جیہڑا بابر اعظم کول ایکسپیرینس اے۔ کانوے اچھا پلیئر اے۔ فیر تھلے تسی دیکھو، شاداب نمبر 4 دے اتے آ کے بیٹنگ کیتی، اچھی بیٹنگ کیتی، چیپمین نے اچھی بیٹنگ کیتی، لیکن جدوں پریشر سچویشن ہوئے گی، تسی اک چیز نوٹ کرو گے کہ شاداب نمبر 4 تے نہیں آئے گا۔ اگر 4 تے آئے گا وی تے ایہدے کول سکور کرنا جیہڑا نا مشکل ہو جائے گا اگینسٹ پشاور زلمی۔ مطلب اچھی سولیڈ بولنگ لائن اپ ہے۔ فیر تھلے ایہناں دی جیہڑی بولنگ ہے، بولنگ دے وچ وی جیہڑا نا مینوں کوئی تگڑا، مطلب کہ ایہناں دے کول جیہڑا نا سپنر عماد وسیم اچھا ہے، لیکن ایج اوہدے نال نہیں ہے۔ سم ٹائمز اوہ اچھی بولنگ کردا، سم ٹائمز جیہڑا نا پٹ جاندا۔ تے ایتھے مینوں سلائٹ ایج، کیونکہ ٹاپ آف the table we نیں، رنز وی کافی زیادہ کر رہے نیں، پشاور زلمی نوں مینوں لگدا ہے کہ 70-30 ایج رہے گا اس مقابلے دے وچ۔ 70-30 مطلب وڈا مارجن ہے۔ بہرحال جی، دیکھدے ہاں کیہڑی ٹیم زیادہ اچھا پرفارم کردی ہے۔ پشاور زلمی ہجے تک اک میچ چ ہاری، لیکن باقی میچز وچ فتوحات دا سلسلہ اوہناں دا جاری سیگا۔ دونوں ٹیماں اچھیاں نیں جی۔ خاص طور تے اسیں بابر اعظم دی گل کریے، جے پشاور دی ٹیم فائنل وچ پہنچ گئی، مینوں تے ایہی لگدا ہے کہ کراؤڈ بالکل فل ہوئے گا، کیونکہ بڑی امیداں وابستہ نیں، ساڈے سٹار بیٹر نیں تے جنیاں وی ٹیماں کھیڈدیاں پئیاں، اوہناں نوں اسیں ہن گڈ لک کہندے ہاں۔ تہانوں پتہ ہے پلے آف the مرحلہ شروع ہون لگا ہے۔ شو نوں اینڈ کردے ہاں اس امید نال کہ پاکستان کرکٹ ٹیم ہمیشہ ترقی دی راہ تے گامزن رہے۔